بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں افضل بھٹی۔ حالے تک جنہے ساڈے چینل نوں سبسکرائب، لائک نہیں کیتا، اوہ سبسکرائب وی کر لو، لائک we کر لو تے اگے شیئر وی کر دیو تے گھنٹی دا بٹن وی دبا لو تاکہ آؤن والی ہر ویڈیو ساڈی تہاڈے تک پہنچدی رہوے۔ تے معافی چاہنے آں، 2-3 دن اسی ویڈیو نہیں بنا سکے، کوئی نجی مصروفیت سی، تے ہن اسی ایہہ غلطی نہیں کراں گے۔ روزانہ دی بنا تے ویڈیو بنائی کراں گے تے اپلوڈ کیتی کراں گے۔ ناظرین، سب توں پہلے گل کرنے آں کہ جیہڑا بسنت ہو رہی لاہور وچ، حالے تک تاں ہو ہی رہی ہے تے شاید کچھ کہیا نہیں جا سکدا، ایتھے کچھ وی ہو سکدا، بھئی کینسل وی ہو جاوے۔ پچھلے سالاں دے وچ کدی کینسل تے کدی ہو گئی تے کدی کینسل، اس طرح دا رلواں ملواں سسٹم ہی چلدا رہیا۔ کدی ہو جاندی سی تے کدی کینسل۔ کینسل اس توں کیتی جاندی سی پچھلے سالاں دے وچ کہ بھئی جیہڑی اوہ ڈور ہے نا، اوہنوں قاتل ڈور کہیا جاندا، اوہ بڑی کوئی دھات شیشے دی تار دی اوہ بنائی جاندی سی تے اوہ فیر جدوں ڈوراں کھمبیاں چ اڑ کے اگے پچھے گڈیاں گڈے کٹے جاندے سن تے اوہ ڈوراں ایویں لمکدیاں رہندیاں سی، ادھروں کھمبے نال اڑی ہوئی ہے، ادھروں کسے بلڈنگ نال اڑی ہوئی ہے تے لمک رہی ہوندی سی۔ تے جدوں موٹر سائیکل والا کوئی گزردا سی تے اوہ فیر گلے چ پے جانی، تے اوہ اینی بریک ہوندی ہے تے اینی اوہ مضبوط ہوندی ہے کہ اوہ فیر گلا کٹ کے پراں ماردی سی۔ اوہنوں قاتل ڈور کہیا جاندا سی۔ فیر اس واسطے گورنمنٹ پابندی لا دیندی سی۔ ایتکی بسنت دی اجازت ہے، لیکن کچھ چیزاں تے پابندی، نک دے کوکے سمیت 132 گانیاں تے پابندی ہے۔ وچے نک دا کوکا وی ہے تے 132 گانے ہور نیں جیہڑے کہ سارے ہی میرا خیال ہے کہ محترمہ نصیبو لال صاحبہ دے نیں۔ آہ کنڈی نہ کھڑکا تے اس ٹائپ دے گانے، اج کھول دے کنڈا میرا وے، کی مل لگدا اے تیرا وے، اس طرح دے جیہڑے گانے نیں نا، اک تاں منڈے بہت ہسدے نیں بھئی نصیبو لال دے گانے تسی کدی سنے نہیں؟ نہیں سنے تے آہ پنڈ چوں باہر نکلو، جے کتے ٹریکٹر چلدا ہووے، آہ ہن وی چلن ڈیا دور تھوڑا جیہا، تے لگدا کہ مینوں نصیبو لال دا ہی گانا ہے۔ بھئی تسی ہس پیندے جے، نصیبو لال دے گانے ایداں دے ہی آ، جداں دا میں تہانوں دسیا، کنڈا کھول دے میرا وے، کنڈی نہ کھڑکا۔ آہ کنڈیاں کنڈیاں تے ہی بہتا نصیبو صاحب ہوناں دے گانے نیں۔ تے اوہ فیر اوہ گورنمنٹ نے پابندی لا تی بھئی ایہہ گانے جیہڑے نا، ایہہ نہیں سنن دے۔ تے بہتی فیر بسنت جدوں ہوندی ہے تے فیر لوک شغل میلہ کردے نیں، چھتاں تے وڈے وڈے ڈیک، وڈے وڈے سپیکر تے فل آواز چھڈ کے تے گڈیاں اڈاؤندے نیں۔ کچھ رنگاں تے وی پابندیاں نیں، کچھ پتنگاں دیاں تصویراں اتے تصویراں بناؤن تے وی پابندیاں نیں۔ تے نواں جیہا عجیب جیہا ہی کٹا کھلیا ہویا ہے۔ تے سوشل میڈیا تے تے میڈیا تے ایہی بحث چل رہی کہ بسنت تے کس چیز تے پابندی ہونی چاہیدی تے کس تے نہیں ہونی چاہیدی۔ گانیاں تے وی پابندی ہے، گڈے پتنگ تے تصویر بناؤن تے وی پابندی ہے بھئی کسے دی تصویر نہیں ہونی چاہیدی۔ میں تاں کہیا یار، سارے سیاستداناں دی تصویر جیہڑی ساریاں نوں اجازت ہونی چاہیدی ہے۔ میاں صاحب دی وی تصویر ہووے، زرداری صاحب دی وی ہووے، بلاول صاحب دی وی ہووے، اک پتنگ تے مولانا فضل الرحمان صاحب وی بیٹھے ہون، اوہناں دا وی دل کردا کہ اوہ وی اڈن ہواواں چ۔ تے جماعت اسلامی آلیاں دی وی ہووے، ہر بندے دی تصویر سیاسی پتنگ، آہ فلانی پارٹی دا پتنگ اڈ رہیا جی، آہ فلانی پارٹی دا پتنگ اڈ رہیا۔ اک پاسے پی ٹی I دے عمران خان دی وی تصویر ہووے۔ نہیں پابندی ہونی چاہیدی بھئی ساریاں دیاں تصویراں لگیاں ہون تے رنگ وی جیہڑا مرضی کرے۔ ایہہ تے ہن کئی آ سوشل میڈیا تے تسی ویکھو نا تے اوہ پتہ نہیں فیک ہی آ کہ سچی اڈائی اڈوئی پھردے کئیاں دیاں تصویراں لا کے۔ ایہہ تاں ہن بسنت آؤگی تاں پتہ لگوگا بھئی کی رنگ جیہڑا نا گھلدا ہے۔ بسنت ہونی چاہیدی، لیکن ایہہ قاتل ڈور نہیں ہونی چاہیدی تے چنگے چنگے گانے لگنے چاہیدے۔ آہ جیہڑے ویاہواں شادیاں تے لگدے نیں نا، دیساں دا راجہ میرے بابل دا پیارا، ایداں دے گانے لا کے آپدا پتنگ تسی اڈا لو، یا قوالیاں لا کے پتنگ اڈا لو، ہیں؟ نہیں تاں راگی سد لو، راگی کوٹھیاں تے چڑھا لو، چھتاں تے، تے اوہ آپدا راگی، اوہ راگی کدی تسیں سنے نیں؟ آہ پنڈاں تھاواں والیاں نوں پتہ اے، اوہ تن چار جنے کھڑے ہوندے نیں وڈے وڈے اتے کلے رکھ کے، تے اوہ توتی جیہی اک ہوندی، اوہناں نوں پتہ جوڑی کہندے نیں، جوڑی۔ اک اوہ وجاؤندا ہوندا تے اک گاؤندا ہوندا۔ اوہ بڑا سوادی جیہا کم ہوندا۔ اوہناں نوں سد لو تے سد کے آپدا پتنگ اڈا لو۔ جدوں گورنمنٹ نے پابندی لا تی ایہناں گانیاں تے، تے ایہہ تسیں ضروری چلاؤنے آ؟ ویسے آہ نا جیہڑا نک دا کوکا نا، ایہدی ماڑی آئی ہوئی اے ایہدے تے بہت، ایہہ نک دا کوکا۔ ایہہ ہن اوہ گا تاں بیٹھا اے ملکو، ایہہ ہن ریٹرن نہیں ہو سکدا، ریٹرن نہیں تے ایہہ گانا جیہڑا نا، ڈیلیٹ نہیں ہو سکدا۔ اوہ آپدے حساب کتاب وچوں ڈیلیٹ کر دیوے نا، تے پوری دنیا تے پھردا گانا تے اودھروں نہیں ڈیلیٹ ہو سکدا۔ اس گانے تے وی بہت ماڑی آئی اے، گانا وی کسے رولے نوں ہی پے گیا۔ تے چلو نہ چلایا جے تے پتنگ وی بھئی چنگے چنگے جیویں کہندی گورنمنٹ اوویں اڈا لیا جے۔ باقی اک واری فیر ریکویسٹ کرنا کہ چینل نوں سبسکرائب، لائک تے شیئر کریا جے۔ باقی اپنا تے اپنے بچیاں دا تے اپنے ماں پیو دا خیال رکھیا جے تے رب راکھا۔